کردی پئی، تسیں وی نال نال لگے سو۔ سانوں نہر والے پل تے بلا کے، سانوں نہر والے پل تے بلا کے تے ہورے ماہی کتھے رہ گیا؟ سانوں نہر والے پل تے بلا کے تے ہورے ماہی کتھے رہ گیا؟ ساڈی اکھاں وچوں نیندراں اڑا کے، ساڈی اکھاں وچوں نیندراں اڑا کے تے ہورے ماہی کتھے رہ گیا؟ اڈدا دوپٹہ میرا مل مل دا، دل اتے زور چنا نہیں جھلدا۔ میں آوے گا تے غصہ کراں گی۔ ماہی گن گن کے بدلے لواں گی تیرے کولوں، مجھے نہیں آتا۔ سانوں نہر والے پل تے بلا کے، سانوں نہر والے پل تے بلا کے تے ہورے ماہی کتھے رہ گیا؟ بس۔ واہ جی واہ، سانوں نہر والے پل تے بلا کے تے ہن ماہی کتھے رہ گیا۔ کیا بات ہے جی۔ اوہ پرانی گل، پرانی فلم۔ بھائی صاحب، ایہہ کیہڑی فلم دا گانا ہے؟ دکھ سجناں دے۔ دکھ سجناں دے۔ تے ایہہ کس اداکارہ اتے فلمایا گیا؟ فردوس تے پکچرائز ہویا ہے۔ تے نال ہیرو کون سی؟ سدھیر۔ سدھیر، کیا بات ہے۔ ویکھو جی، ساڈے کول PhD Pakistan film industry حاجی ارشد کھوکھر صاحب وی موجود نیں اج کل۔ ایہہ مینوں دسو حاجی صاحب، پنجابی پرانیاں فلماں جیہڑیاں نیں، پنجابی کلچر دے حوالے نال پہلیاں فلماں تے اج دیاں فلماں دے وچ کی فرق ہے؟ بہت فرق ہے جی۔ پرانیاں صحیح ثقافت سن پنجاب دیاں۔ آہ ہن جیہڑیاں نیں تے انگلش ٹائپ فلماں ہو گئیاں نیں۔ اوہ فلماں جیہڑیاں نیں، ملنگی ہوئی، کرتار سنگھ ہوئیاں، مطلب ایہہ مکھڑا چن ورگا، بشیرا، ضدی، ایہہ تے کمال فلماں سن جی۔ جی ناظرین، پہلیاں فلماں دے وچ وی کلچر وکھایا جاندا سی، اوہدے وچ پنڈ وکھائے جاندے سن۔ اوہ بندہ جیہڑا کھیتاں چ کم کردا تے اوہدی بیوی جیہڑی ہے، بیگم جیہڑی ہے، اوہ بھانڈے، سر تے بھتا لے کے، اوہنوں بھتا آہندے سن، سر دے اتے چاٹی رکھنی تے ہتھ دے وچ روٹی پھڑنی تے اوہ روٹی لے کے آؤنی۔ اوہ پنجابی کلچر اصل وسیب سی۔ حاجی ارشد صاحب، اج دے پروگرام دے بارے، اج 21 فروری ہے، ماں بولی دیہاڑ ہے، تسیں کیہڑی گل کرو؟ بہت زبردست پروگرام ہویا جی، بہت زبردست۔ میں چاہندا کہ پورے، جیویں کہہ رہے نیں، مطالبہ ہے گھمن صاحب دا، ساڈے سارے دا مطالبہ ہے، پرائمری توں پنجابی تعلیم ہونی چاہیدی ہے نصاب وچ۔ تے پنجابی کلچر دے حوالے نال رحمانی نیوز HD، تہاڈی نظر وچ کی کر رہیا ہے؟ بہت محنت کر رہے آں۔ صبح گوجرانوالے آئے آں اسیں، ساری صبح 9 وجے آئے آں، شام تک انشاءاللہ سارے پروگرام دی ریکارڈنگ کرنی ہے اسیں۔ ہاں جی، بالکل، بالکل۔ ناظرین، ویکھو اج دا ایہہ شاندار پروگرام، جتھے ساڈیاں ماواں، بھیناں، دھیاں، بیٹیاں، چھوٹے چھوٹے بچے وی جیہڑے نیں، ایہہ گورنمنٹ حکومت پنجاب دے اگے ایہناں دا مطالبہ ہے کہ پہلی کلاس توں پنجابی نوں پڑھانا لازمی قرار دتا جائے۔ ایہہ ساڈا اج دا، ایہہ اج دے اکٹھ دا مطالبہ، سب بچیاں دا مطالبہ ایہہ وے۔